سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ ہر قسم دی حمد و ثنا، ہر قسم دی تعریفات اللہ رب العالمین، اللہ احکم الحاکمین دی ذات اقدس و اطہر دے واسطے بے شمار لا تعداد ان گن درود و سلام امام الانبیاء، امام کائنات، امام اعظم، شافی محشر، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر دے واسطے صاحبوں اور ساتھیوں، با پردہ سماعت فرمان والی قابل عزت اسلامی روحانی ماؤں اور بہنوں، انسانی زندگی انتہائی زیادہ اہمیت دی حامل ہے۔ اے جڑیاں ہر روز اسی ساواں لے رہے ہیں نا، اے ساڈا ایک ایک سا بہت زیادہ قیمتی اور انتہائی اہمیت دا حامل ہے۔ ایک سا جڑا اساں ایک دفعہ لے لینے آنا، دوبارہ مڑ کے زندگی چے او سا سانو نصیب نہیں ہونا۔ اس واسطے اساں ایک ایک زندگی دا سا اللہ رب العالمین تو ڈر کے گزاریے، کیونکہ ایک ویلا آنا ہے کہ اساں عدالت خداوندی دے وچ پیش ہو کے زندگی دے ایک ایک لمحے، ایک ایک منٹ، حتیٰ کہ ایک ایک سیکنڈ اور سا دا حساب دینا ہے، اور میں اور تو دنیا دیاں رنگینیاں اندر کھو کے اس یوم حساب نو پلا کے بیٹھے ہیں۔ جس دنیا دے لاریاں اندر میں اور تو مغرور آنا، ایک ویلا آنا ہے اے ہر چیز فنا ہو جانی ہے۔ آسمان دیاں بلندیاں، سمندراں دیاں گہرائیاں، ندی نالیاں تے دریاواں دا بہنا، آسمانہ تے ستاریاں دا چمکنا اور دھمکنا، سورج اور چند دا اپنے وقت مقررہ تے آنا اور جانا، زمین دے سینے تے
انساناں تے حیواناں دا چلنا، آسمان دیاں فضاواں اندر پرندیاں دا اڑنا، یہ سارا کچھ ہی عارضی ہے۔ ایک ویلا آنا ہے، ہر چیز نے تہو بالا ہو جانا ہے۔ اے میں نہیں کہہ رہا، اے عرش والے رحمان دا قرآن کہہ رہا ہے۔ اللہ رب العالمین دا قرآن سماعت فرمانا اور خدا را اپنے دلاں دیاں بنجر زمیناں نو آباد کر دے جانا۔ اللہ فرماندے نے کلو من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اللہ فرماندے نے ہر چیز نے فنا ہو جانا ہے، دنیا دی ہر چیز عارضی ہے، دنیا دی ہر چیز فانی ہے۔ ایک ویلا آئے گا جدو ہر چیز نو ختم کر دیتا جائے گا۔ اے عرش والے یا ربا، دنیا دی ہر چیز نو فنائی فنائے، دنیا دی ہر چیز فانی ہے۔ اے میرے اللہ، کوئی ایسی بھی ذات ہے کہ جنوں ہمیشہ واسطے بقا بھی ہوئے، کیا کوئی دنیا دی ذات باقی بھی رہے گی کہ نہیں؟ فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ باقی رہ گی تے اکو تیرے رب دی ذات باقی رہ گی۔ اور میں تے تو دراصل جس وجہ تو یوم حساب نو پلا کے بیٹھے آنا، مینو اور تینو جس چیز نے غافل کر دیتا ہے، دراصل ساڑھے دلان دے اندروں مرن دا یقین ختم ہو گیا ہے۔ آج اگر ساڑھے دلان دے اندر اے ایمان پیدا ہو جائے، اے یقین پیدا ہو جائے کہ اساں مرنا ہے، تے پھر اساں سارے گناہاں تو باز آ سکنے ہاں، سارے گناہاں تو رک سکنے ہاں۔ اصل وجہ یہ ہے کہ اساں دن رات خالق کائنات دیاں نافرمانیاں کر رہے ہیں، اساں زندگی دے ہر موڑ تے رب رسول دیاں نافرمانیاں کرنے ہیں۔ دراصل ان دی وجہ ہے کہ ساڑھے دلان دے اندروں مرن دا یقین مک گیا ہے۔ اور ایسے موت دی حقیقت نو اللہ رب العالمین بیان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ فرماندے نے دنیا کائنات دی ہر چیز نے موت نو چکھنا ہی چکھنا ہے، ہر زیرو نے موت نو چکھنا ہے۔ اور ایک عربی دا شاعر نا بڑی پیاری گل کردا ہے، کہندا ہے القبر الموت قدحن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا۔ کہندا موت ایک ایسا پیالہ ہے، موت ایک ایسا جام تے ایسا مشروب ہے جیڑا ہر زیرو نے پی کے ہی چھٹنا ہے۔ والقبر باب تے قبر ایک ایسا دروازہ ہے، کل نفس داخلوہا جیڑا ہر انسان نے، ہر فرد و بشر نے او دروازہ لنگ کے ہی خلاصی پونی ہے۔ اور اندہ ترجمہ ایک صاحب دل انہا لفظان دے نال کردہ، کہندہ بندیا جہان اتے
करी ना गुमाने होए सदा नहीं रहना इत्थे किसे इंसान होए बंदे आ जहान उत्ते करी ना गुमाने होए सदा नहीं रहना इत्थे किसे इंसान होए दुनिया दे लारियां ते क्यों मगरूर होयो बंदा हो के रब दा ते रब कोलों दूर होयो सोच हुन कुछ तुमी जड़ी दावते फिकर मैं देना चाहना सोच हुन कुछ तुमी अपना नफा ते नुकसान होए सदा नहीं रहना इत्थे किसे इंसान होए टहनियां दे देस कदे फुल्लां नहीं आमना जेड़े फुल एक दफा टहनियां नालों जुदा हो जान दुनिया दी कोई ताकत मिल के दुनिया दी सारियां ताकतां मिल जान दुनिया दे सारे साइंसदान मिल जान ओ सारी कायनात मिल के भी उस फुल नू टहनी नाल नहीं जोड़ सकदी इसे तरह जेड़े अपने हथी दफना देइए वो कदी वापस नहीं जे मुड़िया कर दे जिन्हां नू अपने हत्थां नाल कबरां दियां लहदां विच उतार देइए वो कदे दोबारा मुड़ के छाती नहीं जे पांदे टहनियां दे देस कदे फुल्लां नहीं आवना हस दियां महफलां ने तेनू भुल जावना ओ महफलां सजना ते यारां दियां महफलां एक पासे अल्लाह दे घर दे विचों अल्लाहु अकबर दियां सदावां बुलंद हुंदियां रहियां दूसरे पासे तेरे यारां दियां महफलां विचों कहकियां दियां आवाज़ां बुलंद हुंदियां रहियां अज ओ महफलां सारी तेनू भुल जाणगे ओ यार मैं ते इथों तक सुनिया मैं एक बदबख्त नू इसों तक कहंदे आ सुनिया उनदा बाप ओनू समझा रहा है तलकीन कर रहा है कि तू इन्हां दोस्तां दियां महफलां नू छड्ड दे तू इन्हां यारां दियां मजलसां नू छड्ड दे ओ कहंदा ए मेरे अब्बा मैं तुहानू ते छड्ड सकना पर इन्हां दोस्तां नू नहीं छड्ड सकदा हाय मेरे अल्लाह एक वेला आएगा जदों तू मट्टी दा निशान हो जाएगा ते ए महफलां ए यार ए बेली ए सज्जन कौन याद रखदाई यार लोग ते मट्टी दियां ढेरियां बना के भुल जांदे ने कि साडे रिश्तेदारां दियां कबरां केड़ियां सी तू केड़े वहमां अंदर मुबतला है तू समझना है कि मेरे बाद दुनिया दा निज़ाम नहीं चलना ना ना यारा इन्हां वहमां अंदरों बाहर आ जा कोई मर जान तो बाद याद नहीं करदा कोई दुआ भी शायद करे कि ना करे इस वास्ते शार कहंदा टहनियां दे देस कदे फुल्लां नहीं आवना हस दियां महफलां ने तेनू भुल जावना होना एक दिन तुमी मट्टी दा निशान होए सदा नहीं रहना इत्थे किसे इंसान होए ते बड़े बड़े राजियां नू मौत ने न छोड़िया जेड़ा फुल दिल आया ओह फुल तोड़िया इस वास्ते अल्लाह रब्बुल आलमीन मौत दी हकीकत नु बयान कर रहे ने अल्लाह फरमांदे ने ऐना मा तकूनु युदरिकुमुल मौत वलौ कुंतुम फी बुरूजिम मुशय्यदा अल्लाह फरमांदे ने ए मौत भावें तुसी
مضبوط کلیاں دے اندر ہوو اینا ما تکونو جتھے بھی ہوو گے پاویں تہ خانے اندر ہوو پاویں بند کمرے اندر ہوو پاویں جنگلاں تے صحراواں دے اندر ہوو اینا ما تکونو جتھے بھی ہوو گے یدرککم الموت اے موت نے تہانوں لب لینا وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ پاویں تسی مضبوط کلیاں دے اندر ہوو اللہ رب العالمین دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُمْ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ اللہ فرماندے نے او موت ان الموت الذی تفرون منہم جیڑی موت تسی پجے پھر دے ہو جیڑی موت تسی نسے پھر دے ہو فَإِنَّهُ مُلَاقِيكُمْ انہیں توانوں کیری لینا انہیں تہاڈا کیرا پائی لینا انہیں تہاڈے نال ملاقات کاری لینی ہے ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ تے پھر تہانوں عرش والے رب دے سامنے پیش کر دیتا جائے گا فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ تے پھر اللہ تہاڈیاں کیتیاں تہاڈے سامنے رکھ دے گا انسان دیاں کیتیاں انسان دے سامنے آ جان گیاں بلکہ اللہ دے قرآن نے اس نو ہور مزید وضاحت نال بیان فرمایا وَلَقَدْ جِئْتُمُونَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ او بندیا تو سمجھنا کہ اساں تینوں دوبارہ زندہ کرن تے قادر نہیں لَقَدْ جِئْتُمُونَا كَمَا خَلَقْنَاكُمْ اول مرہ اساں تینوں جویں پہلی دفعہ پیدا کیتا سی اساں تینوں مٹی اندروں اٹھا کے تے اپنے سامنے کھڑا کر لینا فرمایا وَأُرِزُ عَلَىٰ رَبِّكَ صَفًّا انج صف در صف خالق کائنات دے سامنے کھڑے نے وَوُضِعَ الْكِتَابُ تے اعمال نامے سامنے آ جان گے اس ویلے کہن گے یا ویلتنا مالی حاضل کتاب او نوجوان آج تو ماں تو چھپ کے گناہ کر سکنا آج تو بند کمرے دے اندر باپ تو چھپ کے گناہ کر سکنا آج تو پہنا پراواں تو چھپ کے تے گناہ کر سکنا آج تو رشتہ داراں آج تو سجنا بیلیاں تو چھپ کے گناہ کر سکنا لیکن اللہ دے قرآن تے غور فرمایا وَوُضِعَ الْكِتَابَ انج کھول کے اعمال نامے انسان دے سامنے آ جان گے تے کہے گا یا ویلتنا ما لِهَذَا الْكِتَابَ ہائے اس کتاب اس اعمال نامے نو کی ہو گیا لا یغادر صغیرا ولا کبیرا نہ انہیں کوئی چھوٹی غلطی چھڑیے تے نہ انہیں کوئی وڈی غلطی چھڑیے اس ویلے انسان اپنے نامہ اعمال نو ویکھ کے افسوس کرے گا یا ویلتنا ہائے ساڑی بربادی ہائے ساڑے تے افسوس کہ اس اعمال نامے نو کی ہو گیا انہیں نہ کوئی چھوٹا گناہ چھڑیا ہے نہ کوئی وڈا چھڑیا ہے سارے نوٹ کر کے انج ساڑے سامنے شیشہ کر دیتے نے
اس واسطے اللہ رب العالمین فرما رہے ہیں کہ جس موت تو تسی نسدے پے ہو نا ایک ویلا آنا ہے ان الموت الذی تفرون او لیدہ گالے کہ کوئی بندہ بڑھاپے اندر چلا جاندہ ہے کوئی جوانی اندر چلا جاندہ ہے کوئی بچپن اندر کوئی لڑکپن اندر چلا جاندہ ہے او کوئی ایسے بھی ہندے نے کہ ماں دے پیٹ اندر زندگی شروع ہوئی ہے تے ماں دے پیٹ اندر ہی ختم ہو گئی ہے جنی دیر مرضی جی لو 100 سال 1000 سال جی لو ایک ویلا آنا ہے فَإِنَّهُ مُلَاقِيكُمْ موت نے توہانو کیری لینا ہے ملک الموت حضرت موسیٰ علیہ السلام کو بھی آئے سنم میرے اور توہاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرمان دینے اللہ رب العالمین نے ملک الموت نو موت دا پیغام دے کے جناب موسیٰ اپنے لاڈلے پیغمبر دی طرف بھیجے تے ملک الموت موسیٰ علیہ السلام کو لائے اللہ رب العالمین دا پیغام سنایا تے موسیٰ علیہ السلام نو غصہ آیا انہاں دے چہرے تے ایک زوردار تھپڑ رسید کر دیندے نے جن دی وجہ تو ملک الموت دی اکھ بھی بار آ گئی واپس اللہ دے دربار اندر گئے فرمایا اے میرے ربا اے میرے اللہ اج تو مینوں ایسے بندے کول بھیجے جڑا مرنا ہی نہیں چاہندا اونے تے میری اکھ ہی بار کٹ دیتی ہے میرے اللہ اگر پیغمبر موسیٰ دا تیرے ہاں مقام اور مرتبہ نہ ہندا تے آج میں پیغمبر موسیٰ تے بھی سختیاں کر دیندہ اللہ رب العالمین نے فرمایا اے ملک الموت جانا میرے پیغمبر نو جا کے میرا پیغام دے دے کہ اگر دنیا تے رہنا ہی چاہندہ ہے پھر ایک بیل دی کمر تے ہاتھ رکھ دے وے ایک بیل دی پشت تے ہاتھ رکھ دے وے جننے وال اس بیل دی پشت دے ان دے ہاتھ تھلے آنگے اللہ رب العالمین انہیں سالی زندگی عطا فرما دینگے ملک الموت واپس آئے اللہ دا پیغام سنایا فرمایا اس تو بعد کی ہوئے گا فرمایا فَإِنَّهُ مُلَاقِيكُمْ آخر موت آخر موت تے موسیٰ علیہ السلام کہنے لگے جانا ہی ہے تے پھر ہونے ہی جانا بہتر ہے میرے آقا علیہ السلام دے صحابی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ میرے آقا نے نا ایک دن اپنے صحابی دے انج کر کے کندھے نو پکڑیا ہلا کے فرمایا عبداللہ کن فی الدنیا کا انکا غریب او عابر سبیل کہ اے عبداللہ دنیا چے ایمیں زندگی گزار جی میں ایک اجنبی بندہ گزاردہ ہے او عابر سبیل یا پھر جی میں ایک مسافر بندہ زندگی گزاردہ ہے مسافر 10 دن سفر اندر روے 20 دن روے مہینہ روے آخر انہیں اپنی منزل تے لوٹنا ہی ہے اس واسطے میں اور تساں بھی دنیا اندر ایک مسافر دی حیثیت لے کے آئے ہیں اور ایک گل یاد رکھنا اے دنیا دا سفر جن دے واسطے اساں تیاریاں کرنے ہیں اساں لاہور جانا ہوئے ملتان کراچی جانا ہوئے اساں پوری تیاری کرنے ہیں اساں اچھے کپڑے پہننے ہیں کوئی ایک سوٹ نال بھی لے لینے ہیں اگر 1000 کرایا ہے تے کہنے ہیں جی 1000 کول بھی ہونا چاہیے 100 ضرورت پہ جاندی ہے میرے دوستوں اور بزرگوں دنیا دے سفر تے اگر کوئی وصلہ بن بھی گیا بڑے تواڈیاں مدداں کرن والے ہونگے بڑے تانوں کرائے دین والے ہونگے بڑے تانوں کھانے کھلان والے ہونگے لیکن آخرت دا سفر جتھے میں اور توں اکیلے روانہ ہونا ہے جتھے کوئی سہولتہ نہیں ہونیاں جتھے ساڑھے کپڑے بھی بغیر جیباں تو ہونے نے میرے بھائی آؤ میں اور تساں
اس سفر دی فکر کریے۔ اور صاحب دل انہاں لفظاں نو اپنے انداز نال بیان کردا ہے، کہندا چل ویکھ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، یار جڑا مر گیا میں تے تو سمجھنے آم کہ قیامت بڑی دور ہے، بڑی دور ہے، اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا، نانا یارا جڑا مر گیا ہے ان دی قیامت تے قائم ہو گئی ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے کہ بنی اسرائیل دے کچھ لوگ ایک قبرستان اندر آئے، کہن لگے کیوں نہ اساں ایتھے 2 رکعتاں نماز پڑھ کے تے اللہ رب العالمین کولو دعا کریے۔ او گٹھیاں والی حویلی دے رہن والے خدا را اس حدیث دے الفاظ تے غور کریم، میرے آقا علیہ السلام فرماندے نے ایک کچھ لوگ بنی اسرائیل دے وچوں ایک قبرستان اندر آئے نے تے کہندے نے کیوں نہ اساں ایتھے 2 رکعتاں پڑھ کے تے عرش والے رب کولوں دعا کریے اللہ ایک مردے نو زندہ کر دے وے تے او مردہ سانو موت دیاں خبراں دے وے۔ انہاں نے اس طرح ہی کیتا، اس قبرستان دے اندر 2 رکعت نماز ادا کیتی ہے تے عرش والے رب کولوں دعا کیتی اللہ ایک مردے نو زندہ کر دے جڑا سانو موت دیاں خبراں دے سکے۔ آقا فرماندے نے اچانک ایک قبر دے وچوں مردہ کھڑا ہویا تے کہندا متو منظمی آتی سانا، مینوں مرے 100 سال گزر گیا ہے، 100 دن نہیں، 100 مہینے نہیں، کہندا متو منظمی آتی سانا، مینوں مریاں 100 سال گزر گیا، فما سکنت انی حرارت الموت، تے اج تک موت دیاں سختیاں ختم ہی نہیں ہویاں۔ چل ویکھ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دے غم شادی نو، اے سارا ہی ہیرا پھیرا ہے، میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ دا اکو ہی پھیرا ہے، ایتھوں نظر بچا کے ٹر چلیے، ساڈا اگے سفر لمیرا ہے۔ او یارا کدے تنہائیاں اندر بہ کے قبر دیاں خوفناکیاں نو یاد کریا کرنا، کدے تنہائیاں اندر بہ کے اللہ دے سامنے دعا سبحایا تے کرنا، کدی اس قبر دیاں وحشتاں، اس قبر دیاں تباہیاں، اس قبر دے سپاں تے بچھواں نو یاد کر کے اللہ دے سامنے دعا سبحا لیا کرم۔ چل ویکھ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دے غم شادی نو، اے سارا ہی ہیرا پھیرا ہے، میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ دا اکو ہی پھیرا ہے، اے قبراں دے ٹیر اچیرے نے، 10 تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے اجڑ گیاں دا ڈیرا ہے، میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ دا اکو ہی پھیرا ہے، او نہیں رہنا یار پیاریاں نے، ٹہ جانا ہی محل چباریاں نے، چھپ جانا ہی چنا تاریاں نے،
چھپ جانا ہی چنام تاریاں نے بس اکو پل دام اے بسیرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو ہی پھیرا اے نہ کر مان جوانی تا یار پلا جوانیاں دی بھی کاندے ماننے ایک سال پہلے دی گالے بویا سل دے اندرم ایک گبرو نوجوان ماں پتہ نہیں کنے سالاں تم ویاں پنجیاں سالاں تو مام اس دن دی آس لگا کے بیٹھی سیم پیناں نو پر آدیاں کنیاں خوشیاں ہون گیاں اے نوجوانم برات لے کے واپس مڑے نمی نویلی دلہن لے کے واپس آیا مہمانہ نو پنکھا لگا کے دین لگا کرنٹ لگا تے موقع تے اپنے رب کول چلا جاندہ نمی نویلی دلہن کول بیٹھنا ایک لمحہ بھی نصیب نہیں ہویا کاندے مان جوانیاں تے نہ کر مان جوانی دا اے بلبلائی سجنا پانی دا پھر ہندائی حال مندیرہ آئے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا آئے ایتھوں نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر لمیرا آئے نہ کر ضائع زندگانی نو جڑی دعوت فکر میں دینا چاہنا نہ کر ضائع زندگانی نو نیکی تے ورت جوانی نو توڑ دے سارے جال شیطانی تم رب راکھا تیرا میرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو ہی پھیرا اے میرے ویر کدے کلا بے کے او قیامت دیاں خوفناکیاں تے ہولناکیاں او قیامت دیاں ہلاکت خیزیاں او میدان معاشر دیاں گرمیاں کدے انہاں نو یاد تے کیتا کرنا خالق کائنات مینوں تے تینوں نیندے غفلت تو بیدار کر رہنے اللہ فرماندے نے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم اللہ فرماندے نے او دنیا جہان دے لوگو اپنے رب کولوں ڈر جاؤ قیامت دا زلزلہ بہت وڈی چیز جے قیامت نو بپا کرن واسطے قیامت نو قائم کرن واسطے اللہ نو کوئی مہینیاں دی لوڑ نہیں اللہ نو کوئی دناں تے گھنٹیاں دی لوڑ نہیں میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے دو بندیاں نے اپنے سامنے انج کپڑا پھیلایا ہوئے گا ایک بیچن والا ہوئے گا ایک خریدن والا ہوئے گا ایک کپڑے نو لپیٹ نہیں سکن گے تے قیامت قائم ہو جائے گی آقا فرماندے نے ایک بندہ اپنے جانور دا دودھ چوکے لے کے آئے گا پینا نصیب نہیں ہوئے گا تے قیامت قائم ہو جائے گی آقا فرماندے نے انسان نے اپنے برتن وچوں ایک لقمہ اپنے منہ والے اٹھائے گا تے منہ چے پاؤن دی مولت نہیں ملے گی تے قیامت قائم ہو جائے گی فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم اے لوگو اپنے رب کولوں ڈر جاؤ قیامت دا زلزلہ بہت وڈی چیز جے اے عرشاں والے یا ربا اے آن والے پوچھ دینے کڈی کو وڈی چیز ہے اللہ فرماندے نے یوم ترونہا کل مرضعۃ اما ارضعت
وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ وَمَا هُمْ بِسُكَارَىٰ۔ اللہ فرماندے نے اس دن تساں ویکھو گے کہ جیڑی ماں اپنے بچے دے اپنی جان بھی قربان کر دیندی ہے، یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت، دودھ پلاندی ماں اپنے بچے تو غافل ہو جائے گی، حمل والیاں اپنے حمل گرا دیں گیاں، ساری کائنات ایویں نظر آئے گی جویں نشے وچ ہوندی ہے۔ بلکہ میرے آقا علیہ السلام نا ایک دن فرمان لگے کہ ساری کائنات نو بغیر لباس تو میدان محشر دے اندر جمع کیتا جائے گا، تے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا حیران ہو کے پوچھنے لگیاں، آقا ساری کائنات ہی بے لباس ہوئے گی، مرد بھی ہون گے عورتاں بھی ہون گیاں، آقا ہوتے ایک دوسرے وال ویکھن گے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے عائشہ اللہ دا عذاب ہی اتنا سخت ہوئے گا، عائشہ قیامت دا دن ہی اتنا سخت ہوئے گا کسے نو ویکھن دی کسے والے جرت ہی نہیں ہوئے گی۔ اور میں تے تو جڑے دنیا دے پکھیڑے اندر پے ہاں جی، اولاد واسطے روزیاں بھی تے کمانیاں نے، اولاد دیاں ضرورتاں بھی تے پوریاں کرنیاں نے، بیوی دیاں فرمائشاں بھی تے پوریاں کرنیاں نے، رشتہ داراں دے نال بھی تے چلنا ہے، انہاں ساریاں دی حالت کل قیامت والے دن کی ہوئے گی؟ ذرا غور فرمانا۔ اللہ فرماندے نے فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ۔ اللہ فرماندے نے جدو قیامت دا دن آئے گا، جدو قیامت دا زلزلہ آئے گا، تسی ویکھو گے کہ انسان دی اولاد انسان کولوں دور نسدی نظر آئے گی۔ او حویلی گٹھیاں والی دے رہن والے ذرا غور کرنا، اج میں تے تم اپنی اولاد دیاں ضرورتاں پوریاں کرن واسطے نہ دن وینیاں نہ رات وینیاں، نہ اساں سردی وینیاں نہ گرمی وینیاں، نہ حرام وینیاں نہ حلال وینیاں۔ او یارا انہاں قیامت والے دن کم نہیں ہونا، پتہ نہیں انہاں نے کل نو قبر تے کھڑے ہو کے دول بول مغفرت واسطے بھی بولنے نے کہ نہیں بولنے۔ اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، انسان دی بیوی جڑی دنیا تے خامت تے اپنی جان قربان کر دیئے انسان کولوں دور نسدی ہوئی نظر آئے گی، پینا پرا دور نسدے ہوئے نظر آنگے، ہر انسان نو اپنی جان دی فکر ہوئے گی، ہر انسان نفسا نفسی دا عالم ہوئے گا۔ اور اللہ رب العالمین دے قرآن دا دوسرا مقام وہ انہاں کم کی آنا ہے، اللہ دا قرآن کہندا ہے اے بندہ کہے گا اللہ میری اولاد بھی لے لے، میری بیوی بھی لے لے، میرے رشتہ دار بھی لے لے، انہاں ساریاں نو لے لے تے مینوں جہنم تو آزاد کر دے۔ کم آنا تے دور دی گل ہے، اے انہاں نو فدیہ دے کے تے اپنی جان چھڑا رہا ہوئے گا۔ اور اللہ رب العالمین دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا یومئذ تحدث اخبارہا۔ جدو زمین نو ہلا دیتا جائے گا، زمین تے زلزلہ بپا
کر دیتا جائے گا۔ وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا، اے اپنے سارے بوجھ کڈ کے باہر سٹ دے گی۔ اج کتے چاندی دے ٹھیر لگے نے، کتے سونے دے انبار لگے نے، کتے روپیہ پیسے دے ٹھیر لگے نے۔ وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، تے انسان سوچے گا تے کہے گا ہائے اج اس زمین نو کی ہو گیا ہے۔ اس ویلے انسان کہندا ہوئے گا نا اے تے اوہی سونا چاندی ہے، میں جندے پیچھے لگ کے تے ساری زندگی اپنے رب کولوں بیگانہ رہا۔ انسان سوچے گا نا اے تے اوہی روپیہ پیسہ ہے، میں جندے پیچھے دوڑ دوڑ کے ساری زندگی رسول دیاں نافرمانیاں اندر گزار کے آ گیا۔ اے تے اوہی سونا چاندی ہے نا، میں جندے واسطے ادھی ادھی رات لوگاں دے چگے پاندا رہیا۔ اے تے اوہی سونا چاندی ہے نا، میں جنوں حاصل کرن واسطے ادھی ادھی رات سڑکاں تے کھلو کے لوگاں دا جینا حرام کردا رہیا۔ وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، انسان کہے گا ہائے اج انہوں کی ہو گیا۔ يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا، اے اپنیاں خبراں بیان کرے گی۔ اے انسان دیاں بدماشیاں دیاں بول بول کے خبراں دے گی۔ اللہ فلاں وقت انہیں تے میرے اتے کھڑا ہو کے شراب پیتی، اللہ فلاں وقت اندر فلاں جگہ تے انہیں میرے تے کھڑا ہو کے سود کھادا، اللہ فلاں وقت اندر فلاں جگہ تے کھڑا ہو کے انہیں تے میرے تے کھڑا ہو کے زناکاریاں تے بدکاریاں کیتیاں۔ او انساناں غفلت دی نیند اندروں بیدار ہو جا، غفلت دی نیند اندروں باہر آ جا۔ اس زمین دے ٹکڑے بول بول کے تیریاں بدماشیاں دیاں گواہیاں دے رہے ہونگے۔ یومئذ تحدث اخبارها، تے اس ویلے پھر گروہ دو بن جان گے، ایک جنتیاں دا تے ایک جہنمیاں دا۔ تے جہنمی اپنے رب دے سامنے رو رو کے عرض کرنگے، کہنگے ربنا ابصرنا، اللہ دنیا تے یقین نہیں سی، آج اپنیاں اکھاں نال ویکھ لیا ہے، اپنے کناں نال سن لیا ہے، اللہ ایک موقع اور دے دے۔ ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون۔ رو رو کہسن دنیا اندر، رو رو کہسن دنیا اندر، تے پیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی، تے کریے تابعداری۔ حکم ہو سی ہن دنیا اندر، حکم ہو سی ہن دنیا اندر، تے ہرگز مول نی جانا، تے وچ جہنم ہے جے، تے وچ جہنم ہے جے، دائم برا ٹھکانہ۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ اس ویلے دا پھر پچھتایا، ہائے ہائے کیتا تے رویا، کسے ویلے کسے کم نہیں آئے گا۔ اس واسطے میرے دوستو صاحبو، اج ساڈے کول موقع ہے، اج اسا اپنی آخرت دی فکر کریے، اج دنیا دی فانی زندگی نو اس نو غافل ہو کے اسا اپنی آخرت دی جڑی ہمیشہ دی زندگی ہے اس واسطے تیاری کریے۔ اللہ رب العالمین مینو اور توہانو اپنی آخرت دی فکر کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔